اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک انسان دا بچہ فوت ہو جائے، ایک بندے دا بچہ فوت ہو جائے، لفظ جگر فوت ہو جائے، جناب نندا بڑا پھل فوت ہو جائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے ایدہ بچہ فوت ہو جائے اس بندے دا تے اس بچے دی روح نو لے کے اللہ دے کول جاندے نے فرشتے۔ اللہ نے تو سارا پتہ ہے، پھر بھی اللہ تعالیٰ اپنے فرشتے کو پوچھتے نے ہاں بھی میرے بندے ہو، تسی میرے بندے دے بچے نو لے کے آئے ہو، تسی میرے بندے دے پھل نو لے کے آئے ہو، تسی میرے بندے دے لختے جگر نو لے کے آئے ہو۔ ایک دن ہاں ہاں اللہ اسی تیرے بندے دے لختے جگر نو لے کے آئے ہاں، تے اللہ کہیں گے میرے بندے دسو نا جنہوں تسی او دے پھل نو لے کے آئے ہو تے او دی زبان تے کی سی، تے فرشتے کہندے اللہ او تیرا شکر ادا کردا سی پیا تے نالے پڑھدا سی پیا انا للہ و انا الیہ راجعون۔ تے نبی پاک فرماتے ہیں اللہ تعالیٰ ایڈے خوش ہوندے نے، فرماتے ہیں میرے فرشتے ہو اس بندے واسطے ایک گھر بنا دیو تے اس گھر دا نام رکھ دیو شکرانے دا گھر، بیت الحمد، یعنی کہ شکرانے دا گھر، جڑا انسان اپنے پھل دے جان تو اپنے پتر دے وفات دے بھی رب نال شکوا نہیں کرتا، فرمایا اس بندے نو جنت دے دا گھر بنا دیو تے گھر دا نام شکرانے دا گھر رکھ دیو۔ شکر ایڈی وڈی نعمت